میرے نبی فرماندے نے تیری ماں گھر دے اندر موجود ہے، جی جی اللہ دے نبی جی موجود ہے، تیری بیٹی گھر دے اندر موجود ہے، جی جی اللہ دے نبی جی موجود ہے، اور تیری بہن گھر دے اندر موجود ہے، جی جی اللہ دے نبی جی موجود ہے، تیری پھوپھی گھر دے اندر موجود ہے، جی جی اللہ دے نبی جی موجود ہے، اور تیری خالہ گھر دے اندر موجود ہے، جی جی اللہ دے نبی جی موجود ہے۔ فرمایا اگر کسے دے نال غلط ارادہ رکھنا ہے تے تیری ماں بھی گھر دے اندر موجود ہے، اج کسے دا برا سوچنا ہے تے اگر تیرا کی کوئی برا سوچے تے اللہ دے نبی جی میں انہوں مار دیاں گا۔ تے اللہ دے نبی نے جدو انی گل کیتی ہے تے زمین دی طرف ویکھن لگ گیا تے زمین تو نظراں نہ چکے تے میرے پیغمبر فرماندے نے مینوں غلط دسنا، میرے نال غلط کرنا، اللہ اکبر اللہ۔ تے میرے نبی فرماندے نے آکھیا کچھ بھی نہیں، گل کڈی وڈی انہیں کیتی ہے، اللہ دے نبی نے کچھ بھی نہیں آکھیا تے میرے نبی نے بلا کے سینے دے اتے ہاتھ رکھی آئے تے سینے دے اتے ہاتھ رکھ کے میرے نبی نے دعا کیتی ہے اللہم اغفر ذنبہو، اللہ دے گناہ معاف کر دے، اللہم طہر قلبہو، اللہ دا دل پاک کر دے۔ آندا ہے میں جدوں میرے نبی نے دعا کیتی ہے اوتے تو بعد انج لگدا ہے میرے دل دے اندر کدی برا خیال بھی پیدا نہیں ہویا۔ فیزکیہم، میرے نبی سانو پاک کرن واسطے آئے نے، جہالت تو کڈن واسطے آئے نے، ساڈے دل پاک کرن واسطے۔ پہلا مقصد کی سی؟ تاکہ دین غالب آ جائے، دوسرا مقصد یہ سی تاکہ قرآن غالب آ جائے، تیسرا مقصد یہ سی جڑے ناپاک ہوئے پھر دینے میرے نبی دا آن دا تیسرا مقصد یہ پاک ہو جان۔ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، اوے میرے نبی تو انہوں قرآن دی تعلیم بھی دین آئے نے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے نبی حکمت لے کے آئے نے۔ اور میرے نبی نو مفسرین نے لکھا حکمت تو مراد اللہ پاک نے قرآن بھی دیتا ہے، حکمت تو مراد حدیث ہے، میرے نبی حدیث بھی لے کے آئے نے۔ تو دوسرا مقصد مفسرین نے کی لکھیا ہے والحکمت، میرے نبی حکیم بن کے آئے نے، حکمت نال مسئلے سمجھاندے سن، حکمت نال، زبردستی نہیں بلانا، میرے نبی حکمت نال، اچھے انداز دے نال، سونے انداز نال، سونے اخلاق دے نال میرے نبی با کے مسئلے سمجھاندے نے۔ اے میرے نبی نو اللہ نے صفت عطا کیتی ہے والحکمہ، سونے حکمت نال کام کرنا ہے۔ میرے نبی والی حکمت، میرے نبی حکمت نال کم کر دے سنے۔ آؤ دوویں حدیثاں سنا تے متوانا ایمان تازہ ہو جائے۔ میرے پیغمبر دی مسجد ہے تو مسجد نبوی ہے، اے مسجد نہیں مسجد نبوی دی گل بابے تسی اللہ اکبر اللہ ذری دھیان دے نال سنیا جے۔ وہ مسجد نبوی تے ایک آن والا آیا ہے تے مسجد نبوی دے وچ بیٹھ کے پیشاب کرن لگ گیا ہے، آ کے مسجد نبوی دے وچ بیٹھا ہے تے پیشاب پیا کردا ہے تے صحابہ اٹھ کے غصہ کیتا، فرمایا نا نا عمر غصہ نہیں کرنا، اور میرے پیارے عمر انہوں روکنا نہیں، انہوں پیشاب پورا کر دے کدھر اے نہ ہوئے پیشاب رک جائے تے دے واسطے بیماری بن جائے۔ اور میرے نبی نے نہیں روکیا، جدوں پیشاب کر لیا ہے تو پیشاب کر کے میرے نبی نے کول بلایا ہے، اور میرے نبی فرماندے نے آ جاؤ را آ جاؤ را آ جا، تے میرے نبی دے کول آن کے بہ گیا ہے تے میرے نبی نے سونے انداز دے نال سمجھایا ہے تے صحابہ نوں فرمایا او تو پانی دا برتن لیاؤ جتھے نے پیشاب کیتا ہے پیشاب دے اتے روڑ دیو، اللہ پاکی عطا کر دے گا، اللہ پاکی عطا کرے گا۔ مسجد نبی دے وچ بیٹھ کے پیشاب کیتا ہے لیکن میرے نبی نے کچھ بھی نہیں آکھیا۔ اللہ اکبر اللہ توجہ کر دے جانا۔ ایک سن لی حدیث ہے، ہن دوسری حدیث سنیا جے ذری گل ختم کریے، ٹائم بالکل قریب ہے۔ میرے نبی آئے نے، میرے نبی نے آن کے بڑے بڑی حکمت سمجھائی ہے، حکمت نال لوگاں نو مسئلے سمجھاؤ، لوگاں نو جمع کرو، لوگاں نو تفرقہ بازیاں دے اندر نہ لے کے جاؤ، لوگاں دے دل دور نہ کرو، لوگاں دے دل قریب کرو۔ میرے نبی نے حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی، حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی
اجے کلمہ نہیں سی پڑھیا تے میرے نبی دے یاراں نے پکڑ کے تے مسجد نبی دے اندر لے آندا تے جدوں سمامہ نو لے کے آئے نے تے سمامہ نو مسجد نبی دے لے آ کے تھمنا بن دیتا چودھری نو باہر لے آ کے تھمنا بند مسجد نبی دے تھم دے نال بن دیتا تے میرے نبی آئے نے آن کے سمامہ نو ویکھیا تے سمامہ میرے نبی دے چہرے تے ہی نہیں سی ویندا تے میرے نبی اگے ہو کے ویکھن تے سمامہ چہرہ اینج نو پھیر لیندا تے اینج میرے نبی ادھر ہوندے تے سمامہ اپنا چہرہ ادھر پھیر لیندا تے میرے نبی دے چہرے تے نظراں نہیں سی ماردا اور لکھن والا لکھدا ہے اینج آکھیا کردا ہے معاذ اللہ دنیا دے اندروں سب تو برا چہرہ نبی پاک دا مینوں لگدا ہے سمامہ دے الفاظ نے اینج آکھیا کردا سی تے میرے نبی نے صحابہ نو بلایا فرمایا سمامہ نو کتوں لے کے آئے ہو اللہ دے نبی جی سمامہ فلان جگہ تو جا رہا سی اسی پھڑ کے لے آندا مسجد نبی دے اندر بان چھڑیا تے نبی پاک فرما دے نے سمامہ دی روٹی محمد رسول اللہ دے گھروں آئے کرے گی سمامہ دی روٹی میرے گھروں آئے گی سمامہ نو کوئی بھی روٹی نہ دے میں محمد خود سمامہ روٹی کھلاواں گا او میرے نبی دے چہرے تے ہی نہیں نظرہ ماردا او میرے نبی دیاں گلاں ہی نہیں سندا او میرے نبی حکمت لے کے آئے نے تے میرے نبی فرماندے نے سمامہ نو روٹی بھی میں دیاں گا تے دودھ بھی میں لیا کے دیاں گا اللہ اکبر اللہ 3 دن گزر گئے تے سمامہ دا او دی آکڑ اتھے دی اتھے ہی ہے تے سمامہ نبی پاک نو کی آندہ ہے اگر معاف کر دیو گے تو اڈا احسان نہیں بھلاں گا تے اگر معاف نہ کیتا تے قتل دا بدلہ انشاءاللہ میں قتل کراواں گا ساڑھے کوئی مار نہیں گئے تے میں قتل دا بدلہ قتل نہیں آنگا تے سمامہ دیاں گلہ نے تے میرے نبی نرمی اختیار کر دے گے او غصہ اختیار کر دا گیا 3 دن ہو گئے تے 3 دنہ تو بعد میرے نبی نے کیا ہے اور تیسرے روزی حضرت کول آ بیٹھے نے تیسرے روزی حضرت کول بیٹھے نے کہ او سمامہ تیرے کوڑے جے بولنے اپنے بولان دے اندر تے نرمی لے کے آ انج نہیں ہوئے گا میں اپنے بولان دے اندر نرمی لے کے آواں تے میرے نبی فرمان دے نے اوے میرے یارو سمامہ نو آزاد کر دیو میرے یارو سمامہ نو آزاد کر دیو تے میرے نبی دے یاراں نے کھول دیتا سمامہ نو سمامہ چلا گیا اور جے بکی قبرستان کراس گیا تے حضرت سمامہ نبی پاک دے کلوں جدوں ننگے نے تے میرے نبی نا سونے انداز دے نال نہیں سی بول دے تے میرے نبی دے کول جدوں اگے گیا ہے تے بہ گیا کھجور دے درخت دے تھلے تے ذہن دے اندر گل آئی ہے میں سختیاں اپناندا آواں نبی پاک نرمیاں اپنا دے رہے نے اتھوں ہی واپس میرے نبی دے